نام ہے عباس جلدی نال امامہ لہا کے مار دے نال دے نہ لین پھل رہی ہے اونچے جھنڈی وچ چڑھے تے سڈ مارے سجے مار بھونا حسن دے یتیم سجے موڑے اگاں دے کھبے موڑ حسن دے یتیم کھبے موڑے ایک منٹ حوصلہ کرے سو میں گسے دات رسائے جو ای مجمع دے وچ ہے سنن جماعت دے لوگ آنے بابا جی میں ہاتھ پتی کھڑا اج شیعہ نال میری گل نہیں اج سنی نال میری گل ہے کلمہ محمد دا پڑھ دے ہو میں تہاڈے تے سوال کرے نا اپنی زندگی دے وچ کوئی ہو جے یاد چوی نہیں رچے ہوے تے تسا سارے نال رل کے نہ بولو اگر پہلی دفعہ سن دے پے ہو تے تہاڈے ہاتھ بن دے جو گل کروں نے تے ذکر دی قسم میرے اکبر دے بابے امامہ لہایا ای طریقے دے نال اکبر دے بابے امامہ کمر دے نال وٹھے ایک لڑ کھلا رکھے سی کوئی ٹکڑا کی تھاں چڑھ لے کوئی ٹکڑا کی تھاں چڑھ لے
قاسم دے سیرے نہیں سمجھنے، ایک ہکلا قاسم دی لاش سمجھنے، جڑے چپ کر گئے ہو میں سیرے تے ہاتھ رکھ کے دپیا لاش بچی جو کنے چہرے کا ماتم کرے تے میں بیٹھ پڑھنا چاہنا بابا جی قاسم دی لاش دے خیام وچ آ کے بہن رڑیاں پھوپھیاں رڑیاں تھوڑی جی دیر گزریے حسین دی دیا دیا مر بابے کو آکھو لاش چھوڑے میں وارث دی لاش دے آنی ہاں حسین دی دیا آ کے جمین دی جمین سنی بنا روکیا جے اٹھی جاگ میں جی بابا میرا پر زندگی کا پتا پڑ گئی روگیا نے اٹھ جاگ میں سیریا والے کوئی خیر کی خبر سنا سارے سادہ مت کرو، سارے سادہ